میں اپنی ماں بہن نو پیغام دینا چاہنا سیرت عمر دے اندروں پیغام دینا چاہنا آج میری ماں بہن نو کی بن گیا ہے نا اللہ اللہ ماڈرن دے نام تے شاپنگ کرن جان دیئے تے بے پردہ گو کر کے بازاران دے اندر جان دیئے بے پردہ گو کر کے جان دیئے انج فنکشنہ سے جائے گی تے بے پردہ ہو کر کے جائے گی نا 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 میری ماں بہن تیری سیرت انج دی نہیں تیری سیرت انج دیئے قرآن دی آیت سنیے اپنے جسم نو بھی چادر نال ڈھانپ لیا ہے اپنے چہرے نو بھی چادر نال ڈھانپ لیا ہے اللہ اکبر اللہ یارو فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اللہ پاک نے عمر دے مشورے تے پردے دا حکم نازل فرما دیتا ہے اللہ اللہ یارو میں گل کرنا چاہنا آج جڑی ماں بہنا دیئے میں چہرہ نہیں ڈھانپنا چاہنی آج جڑی عورتاں دیئے جناب پردہ دل دا گنا چاہیے چہرے دا پردہ نہیں گنا چاہیے تے کئی انجدیاں بھی بے گیا عورتاں نے آدھیاں نے اسی بے پردہ تو آنو کی لگے تسی اپنی آنکھاں بند کر لو نا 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 بی بی اللہ پاک نے تینوں بھی پردے دا حکم دیتا ہے تے سانوں بھی اللہ پاک نے نگاہاں جکان دا تے نیویاں رکھن دا حکم دیتا ہے گل سن لے آج تو پردہ نہیں کر دی ایک دن آئے گا آج تو چہرہ نہیں ڈھانپ دی ایک دن آئے گا کفن دیا بنداں دے اندر تیرے چہرے نو ڈھانپ پیا جائے گا ایک دن آئے گا جدو قبر دیا کنداں دے اندر تیرے چہرے نو ڈھانپ پیا جائے گا روئیں گی کرلائیں گی چیخو پکار کریں گی مگر تیرا رونا تیرا چیخو پکار کرنا کسے کم نہیں آئے گا سنو آوازہ نہیں ہون گیاں فرمایا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین ماننا مشورہ عمر دیتے قرآن رب دائے فرمایا سونیا عمر دی بات عمر دا انداز میں رب نو اس قدر پسند ہے آرڈر دے دو پیغام دے دو کہ آئندہ تو بعد تواڈیاں بیویاں تواڈیاں سکیاں بیٹیاں ونساء المؤمنین قیامت یا کندہ تلک جتنیاں بھی کلمہ پڑھن والیاں عورتاں ہون گیاں باپ پردے دے اندر زندگی گزارن گیاں جڑی بے پردہ ہوئے گی او دا سیرت عمر نال کوئی تعلق اللہ اکبر اللہ مشورہ عمر دا تے قرآن اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے اللہ اللہ عورت دامانا پردائے عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے اندر اسلام دغائی دے رہے آئے اللہ اللہ عورت دامانا پردائے قرآن گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے اندر اسلام دغائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیدہ اے شور سنائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیدہ اے شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلانگی میں مرد دے دوش بدوش چلانگی اے عورت رٹ لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے اللہ اکبر اللہ دی قسمیں جڑی ماں بہن بیٹی جناب بے پردہ ترقی تے نہیں جا سکتی ناکامیاں دے رستے تے ضرور جا سکتی ہے ترقی ہو دے اندر ہے کامیابی ہو دے اندر ہے جڑی عورت سیرت عمر تے جناب عمل کر دیئے اللہ